ویلکم، خوش آمدید، جی آیاں نوں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز۔ ساڈا یوٹیوب چینل بیتیاں رتاں۔ جیہڑے لوک کہانیاں سنن دا شوق رکھدے نیں، ساڈے چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو تے ویڈیو پوری دیکھیا کرو۔ تے اج دی کہانی جیہڑی اے اوہ ہیگی اک مچھیرے تے، کالو مچھیرا تے اک پری جیہڑی، مچھلی پری جیہڑی اے اوہدے متعلق اے، مچھلیاں دی شہزادی جیہڑی اوہدے متعلق اے۔ تے کہانی دا آغاز کرنے آں کہ کوئی مچھیرا سی اوتھے، یعنی کہ اس پنڈ دے وچ یا اس جگہ تے دریا دے لاگے لاگے جنے وی لوک سن، اوہ مچھیاں مچھیاں پھڑ کے تے اپنا گزارا کردے سن۔ کالو مچھیرا جیہڑا بہت غریب سی، کلا کارا سی، جال وی اوہدے کول چھوٹا سی تے لہٰذا چھوٹیاں چھاٹیاں مچھیاں پھڑ کے تے اوہنے آپدا گزارا کرنا۔ بادشاہ نے اک نوکر اوہناں تے مسلط کیتا سی یا اوہناں تے نگرانی رکھن واسطے رکھیا سی۔ اوہ نگرانی رکھن دی بجائے اوہناں تے ٹیکس اوہنے شروع کر دتا، اوہناں تے ظلم کرنا شروع کر دتا۔ بھئی اگر کوئی بندہ 100 مچھی پھڑدا سی تے 50 اوہنے بادشاہ واسطے لے لینیاں تے 25 اوہنے آپدے واسطے لے لینیاں، تے اوہ غریب نوں 25 بچنیاں۔ عوام بڑی تنگ اوہدے توں۔ تے اک دن اوہنے کالو مچھیرے نوں ڈک لیا۔ اوہنوں کہندا وی توں مچھیاں زیادہ پھڑیاں نیں تے توں سانوں دتیاں گھٹ نیں، ٹیکس اوہناں دا گھٹ دتا اے۔ اوہنے آکھیا حضورِ والا کہ میں اج مچھیاں پھڑیاں ای اینیاں سن، تہانوں کسے نے غلط اطلاع دتی اے۔ اوہ کہندا وی ساڈے نال کوئی زبان لڑانا سا، اک تے توں بے ایمانی کرنا اے، دغابازی کرنا تے اتوں ساڈے نال زبان لڑانا اے۔ اوہنوں بھئی اینی گل کردیاں سار نا اوہنوں کوڑا مار دیندا اوہدی کمر دے وچ، کنڈ چ۔ تے آپدے نوکراں جیہڑے اوہدے توں دوسرے نوکر ہوندے نیں، اوہدے تھلے جیہڑے ہوندے نیں، اوہناں نوں حکم دیندا وی ایہنوں جیہڑے نا کوڑے مارو۔ اوہنوں کوڑے ماردے نوں اوہ غریب لہو لوہان ہو جاندا اے۔ کہندا ایہنوں وڈے سارے پتھر دے نال بنھ کے نا ایہدا ہتھ پیر تے ایہنوں دریا چ سٹ دیو تاکہ ایہہ مر جاوے۔ ایہو جیہا بندہ سانوں نہیں چاہیدا وی جیہڑا فریب کردا ہووے، دھوکے کردا ہووے۔ اوہ لہٰذا اسے طرح ای اوہنوں سٹ دیندے نیں۔ ہن غریب جس طرح بے ہوش ہو کے تے اوہدے وچ ڈگا ہوندا اے، اوہنوں ہوش آندی تے رب دی کرنی کی ہوندی کہ اوہنوں نا ساہ وغیرہ اوہدا پانی دے وچ نہیں گھٹیندا۔ اوہ نارمل ساہ لے رہیا ہوندا اے تے ادھر ادھر دیکھ وی رہیا ہوندا اے۔ تے جس ٹائم اوہنوں ہوش آندی تے ویہندا کی کہ میں پانی دے وچ ہاں تے ادھر ادھر ویہندا اے کہ وی ہن میں کی کراں۔ اینی دیر نوں نا اک چھوٹی جیہی مچھلی آ رہی ہوندی اے تے اوہ مچھلی کہہ رہی ہوندی اے وی کون اے ایتھے؟ اوہ ویہندا اے وی آواز کدھروں آئی اے؟ فیر اوہ آواز دیندی وی کون اے، کون اے ایتھے؟ وی کیہڑا اے بھئی؟ اوہ غور نال ویکھدا اے نا تے آہندا، ایہہ تے مچھلی دی آواز اے تے لیکن میں مچھلی دی آواز سن وی رہیا واں، مینوں سمجھ وی آ رہی اے۔ تے اوہنوں آواز دیندا وی اے پیاری مچھلی، توں مینوں ایس جیہڑی ہیگی اے، میرے ہتھ پیر کھول تاکہ میں آزاد ہوواں۔ تے اوہ مچھلی آندی اوہدے کول، تے آہندی وی ایہہ کم میں نہیں کر سکدی۔ اوہ بڑا حیران ہوندا وی کہ اک ایسی مچھلی جیہڑی میری آواز سن وی رہی اے تے میں اوہدی آواز سن رہیا، اسیں اک دوجے دی آواز جیہڑی یا اس زبان جیہڑی سمجھ رہے ہاں۔ اوہ کہندی کہ میں جانی ہاں آرا مچھلی کول۔ اس توں پہلے، آرا مچھلی توں پہلے میں اپنی شہزادی کول جانی ہاں، ملکہ کول جانی ہاں، تاکہ اوہ اجازت دیوے گی تے اسیں تیرے ہتھ پیر کھولنے نیں۔ تے ہویا کی تیرے نال؟ اوہ دسدا وی انج انج میں اک مچھیرا واں تے میرے نال اوہ بادشاہ دا جیہڑا ہیگا اے وزیر یا اوہدا نوکر جیہڑا، اوہنے میرے تے ظلم کیتا انج انج۔ اوہنے کہیا، توں تے فیر مچھلیاں دا دشمن اے، میں تے نہیں تیری مدد کرنی۔ توں تے ساڈا دشمن ہیگا اے، توں تے مچھلیاں ویچنا اے۔ اوہنے کہیا، مینوں نہیں سی پتا تے وی اج توں بعد میں انج نہیں کراں گا، میں تیرے نال وعدہ کرنا واں تے اج توں بعد میں مچھلیاں جیہڑیاں نا نہیں پھڑا کراں گا تے توں لہٰذا مینوں ایتھوں میری جان چھڑا۔ اوہ آہندی، ٹھیک اے، فیر حوصلہ کر، میں آ رہی ہاں۔ اوہ جاندی آپدی ملکہ کول تے اوہ اودھر انتظار کردا ہوندا۔ تھوڑی دیر نوں کی ویہندا اے کہ اوہی مچھلی آ رہی ہوندی اے، پچھے اوہدے تن چار مچھلیاں، اوہناں دے نا منہ دے اگے آرا نما جیہڑے اوہناں دی شکل بنی ہوندی اے۔ تے اوہ آ کے تے بھئی اوہنوں کہندے وی ملکہ ساڈی نے اجازت دے دتی اے، لہٰذا اوہ کہہ رہے اوہنوں کھول کے ایتھے میرے کول پیش کرو۔ اوہ بھئی اوہدیاں رسیاں رُسیاں کھولدے ای، ہتھ پیر کھولدے ای، اوہ بھئی تردا ہویا اوہناں دے پچھے پچھے۔ اوہ اک جگہ تے جاندا، ویہندا کہ بڑا پیارا گھر بنیا، عالیشان جیہا گھر بنیا اے، موتی وغیرہ لگے، بڑا خوبصورت آ۔ اوہنوں کہندی چھوٹی مچھلی کہ ایتھے توں ہولڈ کر تے میں ذرا نا اندر ہو کے آ رہی آں۔ اوہ جاندی ملکہ کول تے اوہنوں کہندی وی کالو مچھیرا آ گیا اے تے اوہ اندر آن دی اجازت منگن ڈیا۔ اوہنے کہیا ٹھیک اے، لے آؤ۔ آندی، اوہنوں کہندی وی آ جاؤ اندر۔ اوہ اندر جس ٹائم انٹر ہوندا، ویہندا کی کہ اک جیہڑی نا مچھلی، دھڑ اوہدا مچھلی دا ہوندا اے تے اتوں فیس جیہڑا ہوندا نا اوہدا عورت دا ہوندا اے۔ تے اوہنوں ویکھ کے تے اوہدا شکریہ ادا کردا کہ تہاڈی مہربانی کہ تسی مینوں انج آزاد کیتا اے۔ تے اوہنے آکھیا وی توں دس تیرے نال ہویا کی اے؟ اوہدی حالت جدوں ویہندی نا وی ایہہ تے زخمی ہویا پیا اے، تے اوہنوں دسدا کہ میں اک غریب شخص ہاں تے مچھلیاں پھڑ کے اپنا گزارا کرنے آں۔ اوہنے کہیا توں تے فیر مچھلیاں دا دشمن ایں۔ اوہنے کہیا میں مچھلیاں دا دشمن نہیں، لہٰذا تہانوں وی پتہ اے کہ ہر بندہ یا پیٹ واسطے سب کجھ کرنا پیندا اے، ایہہ قدرتی نظام لگا آ رہیا اے۔ اوہ اس مچھلی نوں کہندا وی تسی وی اپنا پیٹ پالن واسطے کوئی کیڑے مکوڑے یا چھوٹیاں مچھلیاں وغیرہ کھاندے جے، تے کی تسی اوہناں دے دشمن جے؟ اوہنے کہیا نہیں، اسی دشمن کاہنوں، اسی تاں اپنے خوراک اے ساڈی، پیٹ پالنے آں۔ اوہنے کہیا اسی وی اسے طرح مچھلیاں پھڑ کے تے اگے ویچ کے تے اپنا گزارا کرنے آں، تے لہٰذا اگانہہ توں میں ایہہ وی کم نہیں کراں گا۔ میں چھوٹی مچھلی نال وعدہ کیتا اے تے اگانہہ توں میں ایہہ وی کم نہیں کراں گا۔ اوہنے آکھیا وی توں انج کر، نکی مچھلی نوں اوہنے حکم دتا وی جا انج کر، اندروں نا جا تے موتی لے کے آ 10، اوہ ایہنوں دے دے۔ اوہ اک کمرے چ جاندی، اوتھوں نا بھئی اس کالو مچھیرے کول آ کے نا تے منہ چوں 10 موتی کڈھ کے تے اوہنوں دے دیندے۔ تے اوہ جیہڑی پری ہوندی اے، جیہڑی اوہناں دی شہزادی ہوندی اے مچھلی، اوہ کہندی کہ جا، تہاڈی دنیا واسطے نا ایہہ موتی بڑے قیمتی نیں، تے جا کے تے ایہدے نال کوئی ہور کاروبار کریں ایہناں نوں ویچ کے، تے ایہہ کم نہ کریں مچھلیاں پھڑن والا۔ اوہنے کہیا ٹھیک اے، تہاڈی مہربانی۔ اپنیاں مچھلیاں نوں کہندی کہ جاؤ، ایہنوں نا ایہدی جھونپڑی دے کول چھڈ آؤ۔ اوہ جھونپڑی دے کول جس ٹائم جاندے نیں تے اوسے جگہ تے ہی لاہ دیندے جتھے یعنی کہ اوہدی جھونپڑی ہوندی اے۔ اوہ تاں ویہندا کہ اوہدی جھونپڑی نظر آ رہی ہوندی اے تے بڑا حیران ہوندا وی مچھلیاں نوں پتہ اے کہ میری جھونپڑی ایس جگہ تے وے۔ اودھروں اوہ جیہڑا ہوندا اے اوہ نوکر بادشاہ دا، اوہ کی کم کردا کہ اوہدی نا جیہڑی کلی ہوندی یا اوہدی جھونپڑی ہوندی، اوہدے تے قبضہ کر لیندا، نالے اوہدیاں ساریاں شیواں لے جاندا تے اپنے نوکر وی اوتھے بہا دیندا اے۔ اوہ جاندا اوہ جی اپنی جھونپڑی ول کہ میں اوتھوں کپڑے کپڑے چینج کر کے تے جاواں گا تے ایہہ موتی ویچاں گا۔ جس ٹائم اندر انٹر ہوندا اے تے اوہ بھئی اگے اوہدے نوکر بیٹھے ہوندے نیں تے اوہ بھئی اوہنوں پھڑ لیندے نیں۔ اونی دیر نوں اوہنوں اوہدے کول پیش کر دیندے نیں، اوہدے نوکر کول، کہ ایہہ سر، ایہہ بندہ زندہ بچ کے آ گیا اے، اسی تے حیران آں وی بچ کیویں آیا اے۔ تے اوہنوں پچھدے نیں، ہاں وی توں بچیا کیویں ویں؟ اوہ دسدا کہ مینوں انج انج نا اوہ ملیاں تے اوہناں مینوں ایتھے تک چھڈ دتا اے۔ تے اوہ اوہنوں مارن مورن واسطے نا سٹدے نیں تھلے تے اوہدا نا اک موتی جیہڑا نا جیب دے وچوں ڈگ پیندا اے۔ اوہدی ہن نظر پے جاندی نوکر دی، بادشاہ دے نوکر دی، وی ایہدے کول موتی اے۔ اوہ موتی ویکھدا اے تے اوہنوں کہندا وی ایہہ کتھوں لیا ای؟ اوہ دسدا کہ مینوں اوسے جیہڑی ہیگی سی شہزادی پری، اوہنے دتا اے۔ تے اوہ آہندا ایہدی جیباں تلاش کرو، ایہدے کول ہور وی ہون گے۔ اوہ ویہندے نیں تے 10 ہوندے نیں۔ اوہ 10 لے کے نا تے آہندے نیں وی توں انج کر، سانوں ہور 10 اوہدے کول لیا کے دے۔ آپدے نوکراں نوں کہندا کہ ایہنوں فیر اوہدے وچ سٹ دیو، جے ایہدی گل سچی اے تے 10 سانوں ہور لیا کے دیوے۔ اوہ بھئی فیر اوہنوں بنھ بنھ کے تے اوہدے وچ فیر سٹ دیندے نیں۔ بڑا پریشان ہوندا اے وی لے چنگا ماجرا شروع ہو گیا۔ فیر اوتھے رب نوں یاد کردا وی ربا، چنگے مصیبت چ پھسے آں۔ اینی دیر نوں اوہ مچھلی فیر چھوٹی جیہی نا آ جاندی اوہدے کول۔ اوہنوں فیر دسدا کہ میرے نال ایہہ ظلم ہویا اے تے جیہڑا اوہ نوکر سی نا، اوہنے میرے نال فیر ایہو سسٹم کیتا۔ تے اوہنے کہیا جی اپنی جیہڑی تہاڈی ملکہ اے، اوہدے کول مینوں 10 موتی ہور لیا کے دے تے تے فیر میں مناں گا، نہیں تے تینوں جانوں مار دیاں گا میں ہن تلوار نال۔" اوہنے آکھیا، "ٹھیک اے۔" اوہ لے کے فیر ایسے طرح پری کول جاندا، حاضر ہوندا اے تے اوہنوں دسدا اے کہ میرے نال ایہہ ظلم ہویا اے۔ پری آہندی وی ہن اوہدی سزا جیہڑی نا اوہنوں لازمی ملے گی۔ اوہنے آکھیا، "اوہ کنج؟" اوہنے آکھیا، "توں میرے تے سٹ دے۔" اوہنوں کہندی، "جا ایہنوں 10 موتی لیا کے دے، کالو مچھیرے نوں 10 موتی لیا کے دے تے اک لال موتی جیہڑا نا اوہ وی ایہنوں لیا کے دے۔" اوہنے، "ٹھیک اے جی۔" اوہنوں 11 موتی لے کے تے چلا جاندا اوتھوں۔ اوہنوں جا کے تے دے دیندا۔ اوہنوں کہیا، "ایہہ لو جی بھائی، تسیں 10 کہیا سی، 11۔" ہن اوہدے کول لے کے تے جا رہیا ہوندا آپدے گھر ول، تے اوہ نالے اوہنوں پری کہہ دیندی بھئی تینوں نا اوہنوں دس دئیں کہ تیرے کول نا ہر مہینے بعد آ کے نا ساڈے کولوں تے توں 10 موتی لے جی کریں۔ تے جس ٹائم اوہنوں ایہہ دسدا وی 10 موتی مہینے بعد وی ملن کرن گے، اوہنوں کہندا کہ توں انج کر، توں میرے نال میرے محل چ چل، توں اوتھے رہیں، تے تاکہ تینوں میں مہینے بعد بھیجاں تے توں 10 موتی فیر مینوں ہور مزید لیا کے دے کریں۔ اوہنوں بھئی آپدے نال لجا رہیا ہوندا اے تے راہ چ سوچدا وی جیہڑا اک لال موتی اے، اوہ کیوں نہ میں بادشاہ نوں دے دیواں تے اوہنوں گفٹ دیواں تے بادشاہ وی خوش ہو جائے گا تے دوجے جیہڑے 10 نیں میں ویچ لیاں گا۔ ہن کالو مچھیرے نوں لاہندا اپنے محل دے وچ تے بادشاہ ول ٹر پیندا اے تے جا کے بادشاہ نوں ایہہ جیہڑا ہوندا نا لال موتی، اوہنوں کہندا، "بادشاہ سلامت، میں تہاڈے واسطے اک گفٹ لے آیا، تحفہ لے آیا۔" اوہنے، "جی، کیہڑا تحفہ لے آیا وی لیا۔" اوہنوں انج جس ٹائم موتی دیندا، بادشاہ ہن موتی ویکھ کے تے کہندا وی توں پہلے مینوں دس وی ایہہ توں موتی کتھوں لیا اے؟ ایہہ تاں ساڈی بادشاہی دا موتی اے تے بڑی دیر دا چوری ہویا اے، تے تینوں کتھوں ملیا اے تے توں کیویں ایہنوں چوری کیتا اے؟ دا اپنے دوسرے نوکراں نوں حکم دیندا اے کہ ایہنوں پھڑ لو، ایہنوں گرفتار کر لو تے ایہنوں کوڑے مارو۔ اوہ جس ٹائم کوڑیاں دا کہندا تے اوہ اوہنوں دسدا اے کہ بادشاہ سلامت، ایہہ گل اے تے آہ بات اے۔ اوہ سارا واقعہ اوہنوں دسدا اے۔ اوہ آہندا، "چلو ٹھیک اے۔" اوہ کالو مچھیرے نوں لے کے اوہ آئے گا تے فیر فیصلہ ہوئے گا وی توں واقعی اوہدے کول لئے نیں یا توں کتوں ہور لئے نیں۔ اچھا جی، اوہ جس ٹائم اوہ مچھیرے نوں لہندے نیں، ہن اوہ آ کے ساری گل دسدا اے کہ بھائی انج ساڈے تے ظلم کردا اے، انج ساڈے نال زیادتی کردا سی، آہ گل اے تے آہ بات اے۔ اوہ بھئی اوہ دوسرے موتی وی لے لیندا اوہدے کولوں۔ اوہ جیہڑے موتی ہوندے نا بھئی بادشاہ اوہنوں مچھیرے نوں دے دیندا، کالو مچھیرے نوں۔ کہندا کہ تیری دیانتداری تے تیری ایمانداری تے مینوں بڑا اچھا لگا سن کے، تے توں بندہ جیہڑا نیک ایں تے توں اپنے ایہہ موتی لے تے توں ایہناں نوں ویچ کے تے توں اپنا جیہڑا نا کوئی کاروبار شروع کر۔ تے لہٰذا اوہنوں جیہڑی نا سزا دے دیندا۔ آہندا وی تینوں اسیں اپنی اوتھے عوام تے نگرانی کرن واسطے رکھیا سی کہ توں اوہناں دے کم آویں، اوہناں دے کوئی دکھ سکھ چ اوہناں دے ساتھ ہوویں، تینوں اس واسطے نہیں سی چھڈیا کہ توں اوہناں تے ظلم کرن لگ پئے، ٹیکس لان لگ پئے۔ اوہنوں سزا دے دیندا تے اوہنوں اوہ موتی دے دیندا اے۔ ہن موتی لے کے نا تے اوہ چلا جاندا اے، ویچ دیندا اے تے ویچ کے تے کافی رقم ساری اوہنوں ملدی اے۔ تے اک واری جاندا اے مچھلی کول اوہدا شکریہ ادا کرن تے جا کے اوہنوں پچھدا اے وی تہانوں کس طرح پتہ سی وی ایہہ جیہڑا اے ایہنوں سزا انج ملے گی؟ اوہنے آکھیا، سانوں ایہہ محل دے تھلوں یعنی کہ ملیا سی موتی اک مچھلی نوں، تے اوہنے مچھلی نے مینوں لیا کے دے دتا، ایہہ میں اودوں دا سانبھیا سی تے مینوں پتہ سی ایہہ بادشاہی موتی اے۔ تے میرا تے ذہن سی ایہہ جدوں ایہنوں ویچن جائے گا نا تے بادشاہی موتی ایہہ اودوں پھڑیا جائے گا۔ تے اوہدی قسمت ماڑی کہ اوہ جیہڑا آپ ہی اوہدے کول لے کے چلا گیا تے اوہنوں سزا مل گئی اے۔ تے اوہدا شکریہ ادا کردا تے مزید اوہ جیہڑی پری ہوندی اے، اوہنوں ہور دے دیندی 10 موتی تے اوہ لے کے نا چلا جاندا اے۔ جا کے مزید موتی سارے ویچ ووچ کے نا تے اک اچھا سارا گھر بناندا اے تے اپنا کاروبار کوئی ہور شروع کر لیندا اے تے جنے اوتھوں دے مچھیرے ہوندے نیں، اوہناں نوں منع کر دیندا وی تسیں اج توں بعد مچھیاں نہیں پھڑنیاں۔ اوہ آہندے، "فیر اسیں کی کریے؟" اوہناں نوں وی کافی پیسے دے دیندا اے کہ تسیں آپو اپنا کاروبار شروع کرو، مچھلیاں تسیں نہیں پھڑنیاں۔ اسے طرح اوہ لوکاں نال اچھا سلوک کرن لگ پیندا اے۔ اوہناں نوں جنہاں نوں پیسے وغیرہ چاہیدے ہوندے نیں، ماڑے لوک، اوہناں نوں پیسے وغیرہ دے کے ہور کوئی کاروبار شروع کرا دیندا اے۔ تے ایہہ سی اج دی کہانی اک مچھلی تے تے اک مچھیرے تے۔ تے امید اے کہ اج دی کہانی تہانوں چنگی لگی ہوئے گی۔ تے نیکسٹ ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔